سبحان اللہ کہ سد لیا کسی نے تے او دے نا تے بولنا دے میرے پیو دا ذکر ہوے نہ بولیا ہے تے جے مدینے والے دا ذکر ہوے تے بولنا چاہیے ہے میرے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں بڑے بڑے جنن سور نہیں آئے انہوں نے آکھیا فلاں نو چپ کراؤ فلاں نو چپ کراؤ یزید آیا حسین نو چپ کراؤ اللہ فرمایا تو کون میں چپ کراون والا او سچا میں پانی بند کرسا اللہ فرمایا میں حوض کوثر دا بوا کھول سا اونچی بولنا بولنا ہے مینوں پتہ تو نہیں بولنا میں ہن تے تینوں آکھنا ہی ہن میں نہیں آکھنا بند آپے ہو جاسی اے نبی دے غلام او سچا میں پانی بند کرسا اللہ فرمایا میں حوض کوثر کھول سا او سچا تلوارا میرے کول ہے فرمایا صبر حسین کول ہے اونے آکھا طاقت میرے کول ہے اللہ فرمایا قرآن حسین کول ہے غیرت مند بندہ ہی کول سی سبحان اللہ جڑا حسین کا صدقہ کھاندا ہے وہ بندہ ہی سبحان اللہ بول سکدا ہے اللہ فرمایا ظلم تیرے کول ہے صبر حسین کول ہے او ساتھ کتنے کڑی الجمان میرے کول ہیں تیم اللہ فرمایا عباس حسین کول ہے علی اکبر حسین کول ہے او ساتھ کیا مالکہ میں سر جدا کر دے سا اللہ فرمایا میں نے سے تے قرآن پڑھے قرآن بولیا تو سارے مننا پی گیا یہ دل بھی حسینی ہے یہ جاں بھی حسینی ہے یہ دل بھی حسینی ہے الحمد کے اپنا تو حق نہ دماوانی بڑی کوشش کیتی گئی یزید آیا اللہ حسین پیدا کیتا تے جے قادیانی دا ہے چبل چبل آیا جسے حضور نہیں نہ آیا عیسائیاں دا ایک پیر مکے دی گلیاں وچ ٹر کے اعلان کردا ہوندا ہے اوندا ہے لوکو آخر زمان نبی آون والا ڈھلے بولو کو سن لے سبحان اللہ آخر زمان نبی آون والا او اعلان کر کے گھرے ٹر جاندا ہے بڈا بندا ہے خونڈی دے آسرے ٹرتا ہے کہ مکے دی گلیاں جاندا بہار دا ربیع الاول دا مہینہ ہوسی بہار دا موسم ہوسی آخر زمان نبی ہوسی سبحان اللہ او گھرے ٹر جاندا اے جیڑا وی کسے دے گھر کوئی بال جمدا اے نو لے کے آ جاندے نا ویکھ نبی تا نہیں منہ تو لیندا ہوندا چولو کدی کانے وی نبی ہو سبحان اللہ نہیں نہ بولے نے لگدا کوئی نار کوئی بننا تے نہیں سان جاندے اونچی بولو چھو جسے دے تو سے گلے پائے جاندے نا لوکاں نو شک پائے جاندا کہ ساڈے گروپ دا نہیں سی نہ تان کے بولیا کرو لوکاں نو پتہ لگے اے غیرت مند سنی ہے نا بازار مدینے والے ہاتھ چا لبیک یا رسول اللہ۔